لو پیش کر لگے مرجا مان پروار اور چیل پروار دا جو سبب پرماتما نے بنایا اے چڑھ دے کر نظر رکھے ہر وقت میرے چھوٹے بیر نے بچے ہیں ساڈے آجو آجو کوئی گل نہیں آجو لو پیش کر لگے مرجا تے کہہ دے کھانا بھی کٹ جائے دا کھانا بھی کٹ جائے دا گونا بھی کٹ جائے دا تے سونا بھی کٹ جائے دا لو پیش کر لگے مرجا تے شاید اس تو بعد کوئی گنجائش نہیں رہندی لے بھی دیکھو بھی فرمائش تے نے پارٹی نے کرتی عام آدمی پارٹی نے کرتی اکالی دل نے کرتی تے کانگریس والے نے کرتی ہاتھی توڑے تارے والے دیکھ دے آکڑے ہاتھی والے جائے نہ اچھا کیتی نہیں کوئی گل نہیں کوئی گل کر دی گل بھائی اے جڑی سٹیج آ اے تسی دتی آ جی میں کہتے ہس کے ٹائم لگونا چاہیے لو پیش کر لگا مرجا ہاں جی آیا آ جا پوتا لڑکی پروار بنو سلمندر سنگھ مان رشوانت سنگھ مان اور منپریت سنگھ مان بہت سارا مان شکریہ مہربانی لو پیش کر لگا مرجا تے اس تو بعد پیٹ میرا بھی پڑا ہونا پڑتا میرے پوتوں کر دے چلا گورنال سٹوڈیو کا چیچے طور پر دھنواد بہت ستکار پیار کے نال سارے میرے ویروں تک قبض کر رہے ہیں چھتری چٹی لائی ہوئی ہے ٹاما ٹاما بلا ہوتا ہوا دا کیونکہ سانو بھی نہ تو ماڑ ہوتا یہ ایک میں گل کر لگا دھارمک ماڑی جی ایک میں ستسنگ دے گل سنی تسی کو گل کہہ جی کر لگا को कैमरे ने भाइयों से गल है कोई महापुरश प्रवचन करता सी कहते कई बंदे सोहने बहुत होंगे ने पर उन्होंने फोटो वधिया नहीं आती और कई बंदे बडरूप बहुत होंगे उन्होंने फोटो बहुत सोहनी होंगी वो कहते मतलब की है कहते जी मतलब यह है जेड़ा कैमरा इनू कैमरा ना समझो ये असल रब का रूप है ये बंदे के चेहरे की फोटो नहीं खिंचता यह बंदे के दिल की फोटो खिंचता जिन्हों फोटो सोहन होंगे ताड़ी मारे बड़े परमात्मा की मूर्त है पेश कर लगे हाँ जी Thank you.
Yeah.